مرتضی رضی اللہ تعالی عنہ پروانے قرآن دے آ تیرے سامنے اللہ دا قرآن پڑھ لگاواں سپارہ دسمائی سورت دا نام سورت توبائی ایت نمبر 100 گھر جا کے پڑھ لئی آویخ لے علی دی عظمت بیان کر لگائی آواز ہوندی ہے مولا فرماندے نے والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه پروانے قرآن دے نبی دے صحابہ جنہ ہجرت کیتی ہے مولا فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ اور جنہ میرے دین دی خاطر اپنے بیوی بچے چھاڑ دیتے مال بھی چھڑی آوے اللہ دے دین دے خاطر ہجرت کیتی ہے مہاجر صحابہ انصار صحابہ اللہ فرمان دے لیں او لوگو جنہ انہ دی پیروی کیتی ہے اللہ فرمان دے لیں جنہ مہاجرین دی اتباع کیتی ہے انصار دی اتباع کیتی ہے میں رب انہ دے بارے اعلان کر رہے ہوں رضی اللہ عنہم ورضوا عنہ میرے سونے محبوبہ میں انہ تے راضیاں اے میرے تے راضی نے پروانے قرآن دے وعد لہم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم اللہ فرمان دے لے میں اللہ تے صرف راضی نہیں ہویا پروانے قرآن دے مولا فرمان دے نے میں انہ واسطے ایسی جنت تیار کیتی ہے جے دے اندر نہراں چل دیاں ہون گیاں اللہ فرمان دے نے اس جنت دے اندر ہمیشہ رہن گے اس جنت دے اندر انہاں نو کوئی نہیں کڑ سکے گا اور نبی دے صحابہ جنلے نے سارے دے سارے کامیاب نے نبی دے صحابہ نل پیار کر آمینہ دے لال دے یارہ نل پیار کر او لوگو میرے محبوب پیغمبر عورتہ سیانی عمر دے وچو آمینہ دے لال علیہ السلام دا سیاجی دو میرے آقا نے اعلان نبوت کھیتاوے نا مکہ شہر وے میرا صدیق موجود نہیں او لوگو سیانی وچو سابنا لو پہلو میرے نبی دا کلمہ پڑھنو والا صدیق اکبر وینا رضی اللہ تعالی عنہ اور بچیاں دے وچوں سب نالوں پہلو میرے نبی تے ایمان لے ہن والا علی المرتضی وینا عورتاں دے وچوں سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ نے او لوگو غلاموں وچوں زید بن حارثہ او لوگو میرے نبی تے ایمان لے کے آئے نے او لوگو او جتے میرے نبی دا صدیق ایمان لے کے آیا ہے اوتھے میرے علی بھی نبی تے ایمان لے کے آئے نے او لوگو 10 سال دی عمر ہے میرا علی اسلام لے کے آیا میرے آقا تے ایمان لے کے آیا وے او صحابہ نال پیار کرو صحابہ نال محبتاں کرو میں تے لوگو انج کہنا وے نا اے او نبی دے پروانے تے نبی دے جانی سار نے نا گلاں کریا کر لڑیاں لڑائیاں ہوئیاں نے نہ جگڑے کریا کر اے او نبی دے صحابہ نے جنہ دے بارے اللہ دا قرآن کہندا ہے محمد الرسول اللہ والذین معاہو والذین معاہو
اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ اے نبی دے صحابہ نے نا اللہ فرماندے نے فرمایا محمد اللہ دے رسول نے والذین معہ تو مراد مفسرین نے لکھے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اشداء علی الکفار تو مراد جناب عمر رضی اللہ تعالی عنہ نے میں قربان جاواں رحماء بینہم تو مراد باقی سارے صحابہ نے تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اس تو مراد جناب علی المرتضیٰ نے لوگوں پیار کرو نبی دے صحابہ نال، نبی دے صحابہ نال پیار کرنا ساڑھے ایمان دا حصہ وینا۔ تائیں تے ربانی کہندہ ہے ڈس کے تو آن والے مہمان دی گل نوٹ کر لونا ہے، کار لے نبی دے صحابہ نال پیار، کار لے نبی دے صحابہ نال پیار، زندگی دے وچ ہو سی رونق بہار۔ کار لے نبی دے صحابہ نال پیار، زندگی دے وچ ہو سی رونق بہار۔ کار لے نبی دے صحابہ نال پیار، زندگی دے وچ ہو سی رونق بہار۔ او گھر بار جن گھر بار سب کچھ دین تو لٹایا ہے، انہیں کیویں حق بی بی فاطمہ نہ کھایا ہے، بندہ بان بھنگیاں میں چوڑا نہ مار، کار لے نبی دے صحابہ نال پیار۔ توجہ چیکو پھر سبحان اللہ، کار لے نبی دے صحابہ نال پیار، زندگی دے وچ ہو سی رونق بہار۔ او جن گھر بار سب کچھ دین تو لٹایا ہے، انہیں کیویں بی بی فاطمہ دا حق کھایا ہے، بندہ بان بھنگیاں میں چوڑا نہ مار، کار لے نبی دے صحابہ نال پیار۔ اور بڑا پیارا جملہ وینا حضرات فیصلہ آبادیو آؤ بڑا پیارا جملہ جے طرف جایا جے نا حضرات بڑی وڈی ساٹھ ونجن لگی ہے نا صحابہ نو جو بونکے لطفہ حرامی ہے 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 حضرات را تو جو کر دے جانا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے یاران دی عظمت کار لے نبی دے صحابہ نال پیار زندگی دے وچ ہو سی رونق بہار صحابہ نو جو بونگے لطفہ حرامی ہے صحابہ نو جو بونگے لطفہ حرامی ہے صحابہ نو جو بونگے لطفہ حرامی ہے کمینے تے لائن دی ایو نشانی ہے کمینے تے لائن دی ایو نشانی ہے صحابہ نو جبوں کے لطفہ حرامی ہے کمینے تے لائن دی ایو نشانی ہے کمینے تے لائن دی ایو نشانی ہے سبحان اللہ اللہ دا قرآن کی اعلان کرے انہاں دے بارے اللہ فرمان دے نہ رضی اللہ عنہم ورضوا عنہ میں جڑی بات کرنا چاہنا وینا جناب علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ لوگ جنگ تابوک کے نا اور کوئی جنگ ایسی نہیں جس جنگ دے اندر علی حاضر نہ ہوئے علی ہر جنگ دے اندر نظر آئے گا نا میرے نبی دا پیارا دماد علی کون میں نا اور لوگوں جی کون ہے علی ہے نا جن نے سب تو پہلو میرے نبی تے پیچھے نماز پڑھی ہے نا اور علی کون ہے جن نے سب نالوں پہلو میرے نبی نال
نماز پڑھی ہے فیصلہ آبادیو علی کون ہے جن نے میرے نبی دی تباہ کیتی ہے علی کون وے نا میں قربان جاواں علی دی عظمتوں جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے جنگ تبوک دا اعلان کیتا وے نا آقا فرماندے نے میرے صحابہ تیار ہو جو جنگ واسطے تیار ہو جو نبی پاک دے صحابہ تیار ہو گئے نے تے سارے صحابہ تیاریاں پکڑ لیندے نے تے میرے آقا علیہ السلام نو پتہ چلے آوے میرا علی بھی تیاریاں کردہ پہ آوے نا علی بھی جانا چاہندہ وے نا تے میرے آقا علیہ السلام فرماندے نے اے میرے پیارے علی فرمایا مدینے دے اندر غریب صحابہ بھی موجود نے میرے علی تو انہا دا خیال کرنا ہے مدینے دے اندر عورتاں بھی موجود نے مدینے دے اندر بچے بھی موجود نے فرمایا میرے علی تو انہا دا خیال کرنا ہے نا تے پیارے علی رضی اللہ تعالی عنہ دی شان آپ دا مقام سن لو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اے میرے علی میرے نزدیک تیری مثال اینجی ہے نا جویں موسیٰ دے نزدیک ہارون علیہ السلام دی مثال ہے نا فرمایا میرے نزدیک تو انجی ہے جویں موسیٰ دے نزدیک ہارون سی نا پر علی یاد رکھی لا نبی آبادی میرے بعد نبی کوئی نہیں جے میرے بعد نبی کوئی نہیں کون علی ہے رضی اللہ تعالی عنہ میں قربان جاواں صدقے جاواں عبادت گزارے لیے نا لوگوں قاری قرآن علی مفسر قرآن علی نا جناب علی رضی اللہ تعالی عنہ دے او پیغمبر دی صحابہ میں علی کو لو پوچھ لو کیڑی آیت کیڑے مقام تے نازل ہوئی ہے کیڑی آیت کتھے نازل ہوئی ہے مکے اندر کیڑی آیت نازل ہوئی ہے کس مقصد واسطے نازل ہوئی ہے نا ایدہ شان نزول علی کو پوچھ سکتے ہو او لوگو علی قاری قرآن علی مفسر قرآن رضی اللہ تعالی عنہ میں قربان جاواں او فیصلہ آبادی علی دی عظمت سونے علی دا مقام ہے آج نمازی آندہ ہے منو جنت مل جائے او فیصلہ آبادی او روزے رکھن والا آندہ ہے منو جنت مل جائے 5 وقت دا نمازی جیڑا ہے او آندہ منو جنت مل جائے نا روزے رکھن والا آندہ ہے منو جنت مل جائے نا حج کرن والا آندہ ہے منو جنت مل جائے نا نیکیاں کرن والا آندہ ہے منو رب دی جنت مل جائے پر علی میں تیری عظمت تو قربان جاواں میرے آقا علیہ السلام فرمان دینے چارے لوگ آندے نے جنت مل جائے تے جنت آندی اللہ منو علی مل جائے اللہ منو علی مل جائے نا